تیرا رب بھی اویں تیرے نال محبت کردا ہے. کو لے کے او بیلی جناب بیلی کد واسطے بنیا چار آنے کون نے آجی ساڑھے جی جناب ساڑھا سارا علاقہ ساڑھی اسلام دے جی اب میرے 15 بیلی نے میرے جی جناب میرا 100 بیلی ہے جتھے لڑائی ہوتی ہے میرے مگر جان دے دیتے نے. میرے محترم بھائیو اے یاری کوئی نہیں یاری ہے اللہ کی رضا دی خاطر. ایک ماڑا بندہ ہے جناب پیسے دے کول موجود نہیں تو پھر بھی اودے نال محبت کرنا ہے اودے نال پیار کرنا ہے اے محبت ہے. میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رجل دعته امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ. پنجواں ایسا نوجوان کہ جنہوں حسب و نسب والی خوبصورت عورت جڑی ہے برائی دی دعوت دے تے او کہہ دے انی اخاف اللہ. لیکن آج دے نوجوان نمبر لبدے نے بیبیاں دے نمبر لبان تے اسی فون تے گل کریے کئی ایڈے ایڈے بے حیا نے رمضان دا بھی حیا نہیں کرتے رمضان دے اندر جناب لگے نے روزے پکے پہ کرتے نے. میرے محترم بھائیو حسب و نسب والی ہوئے خوبصورت عورت ہوئے اے جناب برائی دی دعوت دے اگو نوجوان کہہ دے بی بی انی اخاف اللہ مینوں اللہ دا ڈر ہوندا ہے مینوں اللہ دے عذاب دا ڈر ہوندا ہے مینوں قبر دا ڈر ہوندا ہے مینوں جہنم دا ڈر ہوندا ہے. میرے محترم بھائیو ایک ایسا نوجوان ہے جدی خوبصورتی دیاں مثالاں نے سیدنا یوسف علیہ السلام ادھروں جلائے جیڑی ایک برائی دی دعوت دیندی ہے حقیقت الگ حضرت یوسف علیہ السلام فرماتے نے بی بی اساں یاریاں کسی اور پاسے لا لیاں نے اساں یاریاں کسی اور پاسے لا لیاں نے تے ساڈے مالک سانو اجازت نہیں جندے دے اساں کسی اور پاسے لا لیاں نے. قال معاذ اللہ اے بی بی اللہ دی پناہ ہے. میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا نوجوان جڑا کہہ دیندا ہے مینوں اللہ دا ڈر ہے مینوں اللہ دا خوف ہے کل قیامت دا دن ہوئے گا کوئی سایہ نہیں ہوئے گا اللہ دے عرش تو علاوہ. اللہ ایسے بندے نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب فرمان گے. فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. ایسا بندہ جڑا دنیا تے رہ کے اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر لیندا ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا اسی جنت دے اندر اینو داخل کران گے تے پھر جو ایدا دل کرے دا تے اسی نو دیندے جاواں گے. جو ایدا دل ہوے تے جیڑی خواہش اوے اج جناب کسے خواہش مگر لا کے نماز چھڈ دینا ہے روزے چھڈ دینا ہے برائیاں نو کرنا ہے. آج اپنی خواہش تے کنٹرول کر جا آج اللہ دے کولوں ڈر جا کل قیامت دا دن ہوئے گا جنت وچ اللہ فرماندے نے ما تشتہی انفس کہ جو دے دل اندر خیال آئے گا جو دی تمنا ہوئے گی اسی اپنے بندے دی ہر تمنا نو ہی پورے کرتے جاواں گے. میرے محترم بھائیو اینڈ والیاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِالصَّدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمْ شِمَالُهُ وَيَمِينُهُ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بندہ جڑا ایڈے مخفی طریقے دے نال صدقہ کردا ہے کہ او دے کھبے ہاتھ نو پتہ نہیں لگدا کہ او دے سجے ہاتھ نے کی دتا ہے. تے ہن ماشاءاللہ ہن تے اسی پہلو آنے لانا بنا لو جی لانا بنا لو لانا بنا کے پھر کلو کلو آٹا دے کے 2-2 کلو گھیو دے کے تے فیس بک شریف تے چاڑ دینا کہ بھئی یہ غریب دی تذلیل ہوئے اے غریب جین چوکا نہ رہے. ایک یتیم بچہ ہے اودا کسی نو پتہ نہیں لیکن پتہ ادو لگدا ہے جدوں وہ یتیم بچہ اے جناب لین دے اندر کھڑا ہوندا ہے 2 کلو آٹا لیندا ہے 2 کلو گھیو لیندا ہے پھر پتہ چلدا ہے کہ اے یتیم ہے اے بیوہ